الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اشکر لی ولوالديك وإلي المصير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر مشایخ نظام علماء کرام نعت خانہ نشیر لسام معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین و سامعات اجدہ پاکیزہ اجتماع بسلسلہ ختم قل شریف اور ختم دسواں شریف ساڑھے انتہائی معزز و محترم جناب چودھری محمد آصف سپرا صاحب اور انہوں نے برادر جناب عزیزم محمد کاشف سپرا صاحب محمد آصف سپرا صاحب انہا دی والدہ مرحومہ مغفورہ دے سال ثواب دے سلسلہ میں اور آپ باب حاضرہ دعا ہے کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دے والدین دا صدقہ مرحومہ دے درجات دی بلندی فرمائے اور حضور دی گارے سور چ گزرن والی راتاں دا صدقہ اللہ مرحومہ دیاں قبر دیاں راتاں منور فرمائے وقت دی قلت میں بات بلا تمہید شروع کر رہے ہیں قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز پڑھیا رب تعالیٰ نے ارشاد فرمایا انشکر لی ولی والدی علماء نے فرمایا کہ قرآن مجید فرقان حمید در 3 آیات ایسیاں نے کہ ان آیات ایک حصے تے عمل کیتا جائے دوسرے حصے تے عمل نہ کیتا جائے تو اللہ فرماتا کہ جس حصے تے عمل کیتا ہے میں وہ بھی قبول نہیں کردہ پہلی آیت مبارکہ اللہ نے ارشاد فرمایا اقیم الصلاۃ و آتوا الزکاۃ فرمایا نماز قائم کرو اور زکاۃ ادا کرو اگر کوئی نماز دے 5 وقتہ پڑھے مگر معاذ اللہ زکاۃ دا منکر ہو جائے تو اللہ فرماتا کہ میں تیرے سجدے دی لوڑی کوئی نہیں اور اگر کوئی 5 وقتہ نماز دے پڑھے مگر زکاۃ دا منکر ہو جائے تو رب فرماتا کہ میں تیرے سجدے دی لوڑ نہیں اور اگر مال دے وے تو اللہ فرماتا کہ میں تیرے مال دی لوڑ کوئی نہیں دوسری آیت مبارکہ فرمایا اقیم الصلاۃ و آتوا الزکاۃ فرمایا نماز ادا کرو زکاة ادا کرو دوسرا فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول لعلکم ترحمون
فرمایا اللہ دی بھی اطاعت کرو تے رسول دی اطاعت کرو. اگر کوئی اللہ نو مننے مگر مصطفیٰ کریم دا منکر ہو جائے تو اللہ فرماتا مینوں تیری عبادت دی لوڑ ہی کوئی نہیں. اور تیسری آیت مبارکہ فرمایا انشکر لی والی والدیک، فرمایا میرا بھی شکر ادا کرو تے ماں باپ دا بھی شکر ادا کرو. اگر کوئی اللہ دا تے شکر ادا کرے او دی عبادت کرے مگر ماں باپ دا منکر ہو جائے تو اللہ فرماتا کہ میں اپنا کیتا شکر بھی قبول نہیں کرتا. قرآن مجید فرقان حمید اندر اللہ جگہ جگہ فرما رہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، کدھر فرما رہے انشکر لی والی والدیک، یعنی اپنے ذکر دے نال ہی رب ماں باپ دا ذکر کر دے. محمد آصف سفرا صاحب نے انہاں دے برادران نے اپنی ماں دی بڑی خدمت کی تھی. اسی سارے اپنے والدین دی خدمت گزار بیٹھے ہاں تے پتر اپنے ماں باپ دی خدمت کر کے کیا ایک کہہ سکتا کہ امی ابو جی آ جڑا میں تہاڈے پاؤں دبائے نے یہ میں تہاڈے تے احسان کیتا ہے. کیا انج ہوندا ہے کہ اولاد اپنے ماں یا باپ دا علاج کروا کے کہے کہ میں امی جی ابو جی تہاڈے تے احسان کیتا ہے؟ اور کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان ہوندا ہے؟ اگر نہیں ہوتا تے رب قرآن چ بار بار کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے باپ تے احسان کرو. کیڑا احسان ہے جڑا ماں تے باپ تے اپنی اولاد دا ہوندا ہے؟ ایک نوجوان اپنی کندھے تے مائی وڈیری بٹھا کے کعبے دا طواف کرے. اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے ہیں نبی کریم دے صحابی نے، حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم. او عبداللہ بن عباس جڑا قرآن مجید دا پہلا مفسر تے ترجمان القرآن ہے، جتے بارے مولا علی فرما دینے کہ جدو قرآن دی تفسیر کر دے تو انج لگ دے جویں باریک کپڑے پیچھے چھپ کے خدا دے راز پیا ویکھ دے. اس نوجوان نو خیال آیا کہ بڑے فقیہ صحابی نے مسئلہ پوچھ لواں. انہیں عرض کی تھی حضور آ جڑی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے. آج میں گھر آیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کردا میں طواف کعبہ کر کے آواں. تو میں اپنی ماں نو کندھیاں تے بٹھا کے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے. تو 6 میل سفر کر کے آیا اپنی ماں نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف کروا رہے ہیں تے مسئلہ پوچھنا ہے کہ آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا. حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں. فرمایا سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دے من لگے ہیں جڑی تکلیف دے لمحات تیری ماں تے گزرے سانا انہاں لمحہ چک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. ماں دے سارے حق کون ادا کرے؟ ماں تے احسان کون کرے؟ انہاں دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکتا. تو ماں باپ تے احسان کون کرے؟ پھر اب قرآن چ کیوں کہندا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا؟ بڑے لکھے باپ تشریف فرماؤ. اصل چ قرآن چ رب نے اصول بنا دیتا کہ حل جزاء الاحسان الا الاحسان. اللہ فرماندا احسان دا بدلہ صرف احسان ہے. عربی دے اندر کہندے نے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوتا ہے. کوئی احسان کرے تو انسان ساری زندگی دا غلام بن جاتا ہے. کہ انہیں احسان کیتا سی اللہ دے رسول تو بعد انسان ہوتے سب تو زیادہ احسان یاو دی ماں دینے تے یاو دے باپ دینے. تے اللہ فرماتا جڑے بچپن تو تیرے تے احسان تیری ماں تے باپ نے کیتے انہاں دے بدلے چ تو بھی احسان کریا کر. تے احسان کر کے جتلاویں نہ کیونکہ تیرا کوئی احسان نہیں. تو تے اجے ماں باپ دے احسان دے بدلے پہ ادا کرنا ہے، نہ بدلے ادا ہونے تے نہ اولاد دا ماں پہ تے کوئی احسان ہونا. آؤ میں قرآن مجید دی آیات پڑھا کہ اللہ قرآن پاک کے ماں باپ دا کیویں کیویں ذکر فرما دے. ایک باری سارے سبحان اللہ کہو گے بھائی. میں نے پتا تسی چودھری بندے بیٹھے ہو تے چودھری بندے کو سبحان اللہ کلوانی بہت اوکھی ہوندی ہے، پر اصل چودھری وہ ہوندا جڑا کملی والے دا فقیر ہوئے. تو سبحان اللہ کہن چکا شرمانا. ایک باری سبحان اللہ فرماؤ تو میں تقریر دا آغاز کراں جی. میں زیادہ دیر سما خراشی نہیں کرنے، 5 منٹ گفتگو بس. اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ
إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير۔ قرآن مجید میں 4 آیات مختلف مقامات تو پڑھیاں، ان 4 آیات سے اللہ نے فرمایا وبالوالدین احسانا، اپنی ماں کے اپنے باپ تے احسان کرو۔ نوجوانوں، ماں دی قدر انہوں آؤں دی جدی ماں ٹر جاؤ، جدہ باپ ٹر جائے، ماں تے باپ دی قدر کچھ نہیں ہوئے نا۔ چھوٹی عید گزری تے بڑی آمن والی ہے، عید والے دن ویکھو سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں منادا ہوئے گا، پر جنہ دیا ماما ٹر گئی ہیں نا، وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے، وہ قبرستان جاندے نے۔ سارا زمانہ عید منادا ہوتا ہے تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوتا ہے، کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوتا ہے۔ وہ جڑے قبرستان عید والے دن روندے ہوندے نا، انہاں نو پوچھو ماں کیے، انہاں نو پوچھو باپ کیے۔ میری ملت دے نوجوانوں، ماں پہ قبرستان ٹر جاواں تے انج لگدا جویں ساریاں خوشیاں قبرستان ٹر گئیاں نے۔ انہاں نو پوچھو ماں کیے، جنہ دی ٹر گئی ہے۔ حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں جب میں جلسے تے تقریر کریں جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتو ملالیہ فرماتے لوگ میرا ایڈا بڑا نام لکھ دینے، پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی۔ پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری کی ماں جاگ دی ہوندی ہے۔ تو سکتے غور کیتا ہے، پتر ادھی رات ویلے بھی گھر نہ آوے تے ماں دروازے چ بیٹھ کے اڈیکاں کر دیے، باپ بھی سو جائے، بہنا بھی سو جاون، بیٹیاں تے بیٹے بھی سو جاون، ماں جاگ دی ہوندی ہے۔ مولانا یوسف فرماتے ادھی رات ویلے گھر جا کے اجے میں دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے جوس با آ گئے ہیں، نہیں سمجھے؟ بار لوگ حضرت صاحب سے حضور کہندے نے، پر او جڑی گھر چ ماں ہے نا، او ان پڑھ بھی ہے تے پینڈو بھی ہے تے سادی بھی ہے۔ اس مائی نو تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا، پر پیار نہ کہہ دیئے جوسبہ آگے ہیں۔ فرماتے سن پتہ نہیں کیڑے پیار نہ ادھی رات ویلے جوسبہ کہہ دیئے کلیجی ٹھنڈ پا دے دیئے۔ تینو چیمہ، چنٹھا، راجپوت، رانا صاحب، جٹ صاحب، پٹ صاحب، ملک صاحب، چودری صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہونگے، پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلا دیئے نا، اے ماں ٹر گئی نا، پھر رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا۔ کوئی اونج بلاوے جی میں میری ماں بلا دی سی، کوئی اونج پیار کرے جی میں ابو جی کر دے سانا، پر اینا برگا کوئی ہووے تے کرے نا، کوئی ہووے تے کرے نا۔ آر بیگڑی رحمت اللہ علیہ فرما دل پاؤپ مرے تے سر نگاؤ ہووے ویر مرن کنڈ خالی اے ماواں باجے محمد بخشاؤ، اے کون کرے رکھوالی بھائی ماواں باجے محمد بخشاؤ، اے کون کرے رکھوالی۔ میں نچیز دے مطالعے دے مطابق نبوت صحابیت تو بعد اگر کسی نے کو مقام تے مرتبہ ملے تو ماں دی دعا نال ملے۔
میں کہنا ہے چاہنا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا، ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکتا۔ اس تو بعد جتنے بھی مرتبے نے انہاں جب تک ماں دی دعا شامل نہ ہوئے انسان نو مرتبہ نہیں ملدا۔ دو مثالاں سن لو، اتنے زمانے چ ولی نے پر کدے غور کیتا جے اے محفل چ نعرے لگدے نے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید۔ جاؤ جا کے پاک پتن بابے فرید کو پوچھو بابا فرید ولی تے بڑے نے پر نعرے تیرے کیوں لگ دے نے؟ آج بھی فرید دی خبر جو آواز آوے کی پلا ہوئے میری ماں دا، او ماں جنہیں بچپن چاکھیا فریدہ نماز پڑھیا کر، آکھیا امی نماز پڑھیے کی مل دے؟ ماں نو پتہ سی انہوں شکر بڑی پسند ہے، امی نے فرمایا پتر نماز پڑھیے رب شکر دے دے۔ اذان دی آواز آئی تھی، آکھیا امی نماز پڑھیے، امی نے فرمایا تو وضو کر دے میں مصلی بچھاواں۔ ایڈی سیانی ماں انہیں شکر دی پڑی بنا کے مصلی دے نیچے رکھ دیتی، نماز پڑھ کے نا تے فرید پوچھ دینے امی شکر تے نہیں ملی؟ امی فرما لگی پتر جو نماز پڑھیے شکر مصلی دے نیچے رکھ جاندے نے۔ مصلی اٹھایا شکر دی پڑی نکلی، کھادی لطف آیا، اگلی اذان دی آواز آئی، پھر آکھیا امی نماز پڑھیے، امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں، پھر پڑی بنا کے مصلی دے نیچے رکھی۔ اس ماں دی عظمت نو کروڑا سلام جنہیں شکر دی پڑیاں کھلا کے پتر نمازی بنا لیا۔ بابا فرید جب نمازی ہو گئے تو پکے نمازی ہو گئے۔ رمضان شریف آیا نا تے مسجدہ بھر گئیاں، آج کتھے گئے ہو نمازی؟ یہ دا مطلب ہے پکے نہیں سن، کچے سن نا۔ میرے کہ بابا جی فرمان دے ہوندے سن پتر ساڑھے دورے مسجدہ کچیاں ہوندیا سن نمازی بڑے پکے ہوندے سن، ہن مسجدہ پکیاں تے نمازی کچے ہو گئے۔ او بابا فرید پکے نمازی ہو گئے۔ ایک دن بارو کھیڑ کے آئے تے آپ ہی مصلی بچھا کے نماز پڑھ لگے۔ اماں وے کے کہہ لگی وے فرید وے پتر وضو تے کر لے۔ عرض کہتی امی وضو بارو کر کے آیا۔ اینا کہہ کے فرید نے نماز نیت کر لئی، ادھر فرید نے مصلی بچھایا تو ادھر کمرے جو ماں نے بھی بچھا لیا۔ اما سجدے جڑو کے کہنے لگی یا اللہ جب ماں دی عزت رہ جائے، اج شکر نہ ملی فرید دا دل ٹوٹ جائے گا۔ عرض کیتی یا اللہ اج ماں دیاں لاجا رکھنی آنی، عرض کیتی یا اللہ کدھر میرا فرید بے نمازی نہ ہو جائے۔ اس درد نال اماں نے سجدے چرو کے دعا کیتی، ادھر فرید نے سلام پھیرے آؤ، مصلی چکیا نیچے شکر دا دریا پہ چل دے۔ عرض کیتی اماں جی آکیے، اماں سمجھی اور شکر کوئی نہیں، اماں نے آکے بیٹھا دریا پہ چل دائے، سینے لا کے متھا چم کے فرمان لگیاں بے فریدہ اگے میں رکھ دی رہیاں آجیوں نہ رکھی، آج سائیاں آپ رکھیے۔ پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں ماں دیاں، سو والا والے ہو، گلو چک والے ہو، قرب جوار تو آمن والے ہو۔ منو تے یاد آگی بخار شہر دی ماں نوجوان بچی دی شادی ہوئی، ہر ماں دی طرح انہیں بھی عرض کی تھی ربا کدے پتر دے نا جڑے ماما نو جھڑکا مار لیندی ہو نا تو انہوں پتہ ہی نہیں تیرے آمن تو پہلے تیری ماں نے تیرے نال پیار کیتا سی، تو تے اجے آیا بھی نہیں سا دنیا تے، تیری ماں تیرے نال اودو پیار کر دی سی تے ماں کہندی سی میں نو ایک پتر دے دے۔ کدے درباراں تے جاندی، کدے جا کے وظیفے مانگ دی، او کدے تویز پہن دی، کدے ڈاکٹرہ کول جاندی، کیوں ایک پتر دے دے، یعنی پتر اجے دنیا تے آؤندا بھی نہیں تے ماں نو دینا پہلے پیار ہو جاندا ہے۔ کیڑا کائنات دے اندر اتنا پیار کرنے والی ہستی ماں۔ جی میں سنا دے ماں بخارا شہر دی نوجوان بچی دی شادی ہوئی تے عرض کر دیئے کدے پتر دیویں گا نا تے نام محمد رکھاں گے تے تیرے محمد دے دین دا عالم بناواں گے۔ اللہ بڑا سونا جا لال دیتا، نوجوانوں بچہ جو پلدا ہے ماں دیاں صدراں جوان ہو دیا جاندیاں نے۔ ایک دن بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں حیران ہوگی پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے۔ ماں نو خیال آیا ڈگ دیتے سارے نے، یہ بہت ہی ڈگ دے، یہ بہت ہی ڈگ دے۔ ماں نے غور کیتا تے کلیجہ کب گیا کہ بچہ ہے تے دنیا تے آ گیا پر اکھاں چ نور کوئی نہیں، پتر نبینا ہو گیا، پتر پیداشی نبینا ہے۔ سجدے جڑو کے کہنے لگی میں دانشی منگیا تے منگیا سی پتر دے میں گا نبی دے دین دا عالی بناواں گی، جگ دا سہارا بنے گا، اتی آپ لوگاں دا محتاج ٹھکراں کھاؤ کے ڈگدا رہے گا۔
اما سجدے چ رو کے کہن لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی سجدے چ اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب چ آیا فرمایا بیٹی سر چک لائے اللہ نے تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا ہی پوچھیا بابا جی تسی کون ہو فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں اماں نے اٹھ کے بیکھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد جنہوں دنیا امام بخاری کہندی پتہ لگیا پتہ چلیا پاویں فرید ہوئے پیچھے دعاواں ماں دیاں تے پاویں امام بخاری ہوئے پیچھے دعاواں ماں دیاں بھائی غوث پاک نال وڈا ولی تے کوئی نہیں نا پیرہ نے پیر نے نا ہر پیر دا عرص سال بعد منایا جاندہ ہے غوث دی 11ویں ہر جمعرات منائی جاندی ہے ایڈا وڈا پیر ہے کہ 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے 15 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا ہے 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا پر جدو پوچھیا گیا نا غوث پاک کے میں بڑے ہوں تے نا بابے نے 40 سال دا ذکر کیتا تے نا 15 سال دی تلاوت دا ذکر کیتا پوچھا غوث پاک کے میں بڑے ہوں فرمایا امی نے آکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولی میں نہیں بولے اسے گل نے منو غوث پاک بنا دیتا ہے پتہ چلیا پاویں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں ماں دیاں پاویں سلطان بہو دی سیرت پڑھ کے ویکھ لو پیچھے دعاواں ماں دیاں بابے فرید دی سیرت پڑھ کے ویکھ لو پیچھے دعاواں ماں دیاں داتا صاحب دی سیرت دی کوئی کتاب پڑھ کے ویکھ لو پیچھے دعاواں ماں دیاں مینوں 25 سال ہو گئے خطابت کر دیا اس 25 سالہ دور خطابت دے اندر میں امریکہ یورپ انگلینڈ جاپان ایشیا عرب ساری دنیا پھر چکے ہیں میں جس بھی عظمت والے بندے نو ملیا نا عظمت والے نو اپنے شعبے دے عظمت والے سپرا صاحب تسی اپنے شعبے دے عظمت والے لوگ بیٹھے ہو اے اولے کر کے کسی اپنے ساتھی نو پوچھ لو یہ مقام کتھوں لے آئی میں جدو کسی عظمت والے نو پوچھے نا یہ مقام کتھوں لے آئی انہیں میں نو 3 گلاں چو ایک گل ضرور آکھی ہے یا انہیں میں نو آکھیا میری ماں دی دعا ہے یا انہیں میں نو آکھیا میرے ابو دی دعا ہے تے یا انہیں میں نو آکھیا میرے مرشد دی دعا ہے عظمت والے نو دعاواں نال عظمتاں مل دیاں کوئی اپنے بل بوتے تے عظمت نہیں پاندا پیچھے کسی نہ کسی بابے دی دعا ہوندی ہے کسی مائی دی دعا ہوندی ہے پھر مقام مل دے نے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ٹر گئے نے دلدار دلا دے چکے محراواں اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جد یاراں اے ماں مرے پہ ماں پہ مرن بیڑا بیلا اے پاؤں مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ اے میں لاؤں بھائی باپ مرے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میلا لاہور بیریا ٹاؤنیا ڈی ایچ اے وچ جد کل 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے ساڑھے پنڈ دے لوگ کہندے نے کہ بندہ بڑا امیر ہے کروڑاں پتی ہے جد کل بیریا ٹاؤن تے 10 مرلے دا پلاٹ ہے جد کل دنیا تے 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہوندہ ہے او مائی کی نہیں امیر ہے جد قدمہ تھلے ساری رب دی جنت ہے جد قدمہ تھلے ساری جنت ہوئے او ساڑی ماں کی نہیں امیر ہے پر بلو چک والے کدے غور کیتا جے جد قدمہ تھلے جنتی ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دوے
جتی ساڑے ابو دی پالش کرے روٹیاں ساڑے ابو دیاں پکاوے میں نو سچی دس ایڈی امیر مائی جڑے بابے دی خدمت زندگی گزار دے دی وہ بابے دی کنی کچھ آن ہوئے گی اور جدیاں ماں میں نوکریاں کرے اس باپ دی کنی کچھ آنے اولاد دی جنت ماں کو لے تے ماں دی جنت باپ کو لے تو اولاد والے ہو اپنے ماں باپ دا عدب احترام کرو تاکہ توڑیاں اولاداں توڑا عدب کرن حضرت ثابت بنانی بہت بڑے تابعی گزرے نے حضرت انس بن مالک دے شاگرد نے فرما دے نے میں وکھیا چوک چک نوجوان اپنے بڑھے باپ نو پیا مارے لوگ نو لان تان پہ کر دینے بڑھے باپ نو مارنا ہے تے باپ رو رو کے آکھے میرے پتر نو کچھ نہ کھیو دا قصور کوئی نہیں لوگ کہندے نے جوان پتر تو مار کھانا ہے تے انہوں کہن بھی کچھ نہیں دیندہ تے بابا کہنے لگا میرے پتر دا قصور نہیں اسے چوک چکدے میں بھی اپنے ابے نو ماردہ ہوں دا سا آج میرا پتر میں نو اتھے پیا مار دے جو تسی چاہتے اولاد عدب کرے اپنی اولاد دے سامنے اپنی ماں تے باپ دا عدب کرو صبح اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا جا اس دن پورے زمانے جو تیری کنڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے ماں دے قدم تے باپ دے ہاتھ دا بوسا لیا کرو نبی پاک دے والدین دا صدقہ اللہ کریم بھائی آصف سپراز کاشف شاہ کاشف سپراز صاحب آسم سپراز صاحب ان تمام برادران دی اللہ والدہ اور والد گرامی دے درجات دی بلندی فرمائے انہوں دی قبول ہوتی اللہ اپنی خاص رحمتہ نزول فرمائے جنہ دے ماں پہ زندہ نے اللہ سے تو عافیت والی زندگی تے جنہ دے ٹر کے رب انہوں دی قبرہ منور فرمائے آمین نہیں پڑھ لیتے لو جی کہندے نے کہ میاں محمد وقت دا شیر نہ ماں تے باپ دی عظمت دے حوالے نہ سنا دیو عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے نے باغاں دے وچ باغاں دے وچ اے ہریل توتا ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا داوالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا اللہ تعالیٰ حاضری قبول فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔